محبت نال ایک باری محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ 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 میں قربان جاواں، حضرات دی وقار ذرا غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، میرے نبی دی اہل بیت نال پیار کرنے والو، میرے نبی دے بیلیاں نال پیار کرنے والو، میرے نبی دیاں بیویاں نو ماواں مننے والو، مسلمانوں رب کائنات نے قرآن کریم اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے کہ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنت التي کنتم توعدون۔ جنہ لوگاں نے کہہ دیتا ساڈا رب اللہ، اچھی بولو ساڈا رب اللہ، ساڈا داتا اللہ، ساڈا مشکل کشا اللہ، ساڈا حاجت روا اللہ، ساڈا غوث اعظم اللہ، ساڈا دستگیر اللہ، ساڈیاں ڈوبیاں تارن والا تے دردیاں ڈوبن والا اللہ، نفع نقصان دا مالک اللہ، تیاں پتر دین والا اللہ، اللہ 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 میں قربان جاواں، اندے تے پکے رہے نے لوگاں بڑیاں گلاں کیتیاں اس تے پکے رہے نے۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ، اللہ رحمت دے فرشتے نازل کر دے، اللہ خوف نو دور کر دیندے، اللہ پریشانیاں دور کر دیندے، اللہ غماں نو دور کر دیندے، اللہ ٹینشناں نو دور کر دیندے، اللہ مصیبتاں نو دور کر دیندے، اللہ فاقیاں نو دور کر دیندے۔ مسلمانوں اللہ جنت دیاں خوشخبریاں دیندے۔ ویکھو میرے نبی علیہ السلام دے بیلیاں وال حضرت بلال نے صبر کیتا، میرے نبی دے بلال نے تپ دیاں ریتاں تے صبر کیتا، بلدیاں کولیاں تے صبر کیتا، مکے دیاں گلیاں دے اندر صبر کیتا، اللہ اللہ امیہ دے کوڑے کھا کے بلال نے صبر کیتا، احد احد دے ترانے سنائے۔ اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنت التي کنتم توعدون۔ رب کائنات فرماندے نے مسلمانوں جڑا صبر کرے گا اندے تو میں غم دور کر دیاں گا، پریشانیاں دور کر دیاں گا، میں جنت دے وعدے کر لواں گا، آسمانہ تو رحمت دے فرشتے نازل کراں گا۔ اوے مسلمانوں بلال نے صبر کیتا، ٹردا زمین تے وے پر ٹرن دی آواز رب دے جنت دے اندروں آ رہی ہے۔ سمیہ نے صبر کیتا، میرے نبی نے جنت دیاں بشارتاں دتیاں، خبیب نے سولی تے چڑھ کے صبر کیتا، میرے نبی نے جنت دیاں بشارتاں دتیاں۔ اللہ اللہ میں قربان جاواں مسلمانوں ابو بکر نے مارا کھادیاں صبر کیتا، اللہ نے صدیق بنا دیتا، عمر نے مارا کھادیاں صبر کیتا، اللہ نے فاروق بنا دیتا، عثمان نے مارا کھادیاں صبر کیتا، اللہ نے ذوالنورین بنا دیتا، علی نے مارا کھادیاں صبر کیتا۔ اللہ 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 میں قربان جاواں مسلمانوں اللہ نے میرے نبی دا داماد بنا دیتا، میرے نبی دا بھائی بنا دیتا، اللہ نے چوتھا خلیفہ بنا دیتا، من کنت مولا ہو فعلی مولا دا مصداق بنا دیتا۔ صبر کرنے کوئی کوری پالے تے صبر کرنے، کوئی گال کٹ دے تے صبر کرنے، اللہ کوئی موٹر سائیکل وچ مار دے تے صبر کرنے۔ اللہ اکبر اللہ۔ اوے مسلمانوں اگر صبر دی نعمت حاصل کر لو گے اللہ استقامت دی نعمت عطا فرما دے گا، اپنیاں نمازاں تے پکے رہو گے، اپنیاں روزیاں تے پکے رہو گے، اپنیاں زکاتاں تے پکے رہو گے، اپنیاں تلاوتاں تے پکے رہو گے، اپنے ذکر تے پکے رہو گے، اپنے درود تے پکے رہو گے، اپنیاں تہجداں تے پکے رہو گے، اپنیاں نفلاں تے پکے رہو گے۔ اوے مسلمانوں میرے نبی دا کلمہ پڑھنے والو، مبارک نمازیاں نو، مبارک روزے داراں نو، مبارک ذکر کرن والے
والیاں نو، مبارک حج کرن والیاں نو، مبارک میرے نبی تے درود پڑھن والیاں نو۔ اللہ اکبر اللہ۔ لیکن مسلمانوں اے نماز پڑھنی ہے استقامت نال پڑھنی ہے، انج نہیں کرنا 5 دن نمازاں پڑھیاں پھر مہینہ چھڑ دیتیاں، پھر شروع کر لیاں پھر چھڑ دیتیاں۔ اللہ رمضان دے 2 روزے رکھ لے پھر چھڑ دیتے، پھر 2 رکھ لے پھر چھڑ دیتے۔ دل کیتا صدقہ کیتا، دل کیتا نہ کیتا، دل کیتا زکات دیتی، دل کیتا نہ دیتی، انج نہیں کرنا۔ دل کیتا تے ذکر کر لیا، دل کیتا تے درود پڑھ لیا، نا نا نا۔ مسلمانوں جیڑا کام بھی کرنا ڈٹ کے کرنا، اللہ روٹین نال کرنا۔ اللہ اکبر اللہ، کیونکہ میرے نبی فرماندے نے اللہ نو وہی عمل پسند ہے زیادہ پسند ہے، او عمل زیادہ پسند ہے جیڑا تھوڑا کیتا جاوے لیکن روز کیتا جائے، روٹین نال کیتا جائے۔ مسلمانوں اللہ دی قسم صبر دی نعمت نو اللہ دے کولوں منگیا کرو۔ اگر صبر آ گیا تسی دین تے پکے ہو جاؤ گے، دین تے ڈٹ جاؤ گے، دین تے کھلو جاؤ گے، دین تے اڑ جاؤ گے، اللہ دین تے استقامت دے دے گا۔ جدوں استقامت مل جائے گی، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون۔ جدو تسی دین تے پکے ہو گئے نا پھر موت پلا کنج دی آنی۔ حضرت عمر بن عبدالعزیز پڑھو رحمت اللہ علیہ، موت دا وقت قریب ہے، گھر والے نو آکھیا کرو کمرے چو باہر ہو جاؤ، بوا ٹو دیو۔ گھر والے لوک لوک کے ویندے نے عمر بن عبدالعزیز کی کر رہے نے۔ عمر بن عبدالعزیز قرآن پڑھے نے، قرآن پڑھے نے۔ مسلمانوں ادھر عمر بن عبدالعزیز قرآن پڑھ دے نے، اللہ نے جسم دے اندروں روح نو نکال لیا۔ قرآن پڑھدا پڑھدا اللہ دا ذکر کردا کردا نیکیاں کردا کردا رب دیاں جنتاں دے اندر چلا گیا۔